صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی علم الانسان ما لم یعلم رب زدنی علما رب زدنی علما ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا ومولانا محمد وعلی آل سیدنا ومولانا محمد وبارک وسلم وصلوا علیہ۔ واجب الاحترام دوستو، بھائیو، بزرگو، اج دے جمعے دے خطبے میں غزوہ احد دا دوسرا حصہ عرض کرنے دی کوشش کرانگا۔ جتنے بھی اللہ تعالیٰ دے انبیاء علیہ الصلاۃ والسلام دنیا دے تشریف لے آئے نے، اللہ تعالی نے ہر نبی علیہ الصلاۃ والسلام نو او دی جماعت دے افراد بھی عطا فرمائے نے، لیکن جو اللہ تعالی نے اپنے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نو جماعت دے افراد عطا کیتے نے، وہ ایسے عظمت والے انسان نے کہ دنیا دے اندر تمام انبیاء علیہ الصلاۃ والسلام انہاں دے منن والے اپنے اپنے انبیاء علیہ الصلاۃ والسلام دا ساتھ نبھایا ہے، وفا کیتی ہے، قربانیاں پیش کیتیاں نے۔ جس وقت جماعت صحابہ کرام دی باری آئی تو جماعت صحابہ کرام نے قربانیاں دی ایسی مثال پیش کی کہ اللہ تعالی دی زمین دے اس مثال دا کوئی مقابلہ نہیں کر سکتا۔ دنیا دے اندر قیامت تک لوگ آندے رہن گے، شاگرد اپنے استاد دا ادب و احترام کر دے، مرید اپنے پیر دا ادب و احترام کر دے، چھوٹا بڑے دا ادب و احترام کر دے، اپنے مقتدا دا، اپنے سربراہ دا، اپنے امیر دا ادب و احترام کیتا جاندا ہے۔ لیکن جس قدر جماعت صحابہ کرام نے
اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ادب و احترام کیتا ہے۔ کائنات دے اندر کوئی بھی او دی کوئی مثال پیش نہیں کر سکدا۔ میدان احد دے اندر مشرکین مکہ نے اپنی پوری کوشش تیاری دے قوت دے نال اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا آ کے گھراؤ کر دن۔ مشرکین مکہ دی ابتدا تو کوشش رہی ہے کہ کسے طریقے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو نقصان پہنچایا جائے۔ ہجرت تو پہلے مکے دے اندر قتل دے منصوبے بھی بنے۔ غزوہ بدر دے اندر بھی مشرکین مکہ نے کوشش کی تھی۔ اب جب احد دا میدان آیا تو اسی طرح مشرکین مکہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو معاذ اللہ قتل کرن دے ارادے دے نال اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا آ کے گھراؤ کر لیندے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جب مشرکین مکہ نو دیکھیا کہ چاروں طرف مشرکین مکہ حملے دے ارادے دے نال پہنچ چکن، تو اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا من رجل یشری لنا نفسہ، اس احد دے میدان دے اندر جس وقت مشرکین مکہ نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا گھراؤ کیتا ہے، مشرکین مکہ دا ارادہ منصوبہ کہ اج اللہ دے پاک پیغمبر دے وجود نو ختم کرنا ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندن من رجل یشری لنا نفسہ، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنی جماعت صحابہ کرام نو جیڑی جماعت متعلق اللہ فرماندن والذین معہ، اے او لوگ نے جڑے میرے محبوب دے ارد گرد چلن والے نے، میرے محبوب دے سجے بھی چلن کھبے بھی ٹرن، جے اگر سامنے کسے دشمن دا خطرہ ہووے اللہ دے محبوب دے سامنے اللہ دے محبوب دا دفاع کرن، جے اگر پچھلے پاسے کسے دشمن دا خطرہ ہووے
تو اللہ دے محبوب دے پیچھے کھڑ کے بھی اللہ دے محبوب دا دفاع کرن. والذین معہ اے اس طرح نال چل دن کہ مکے دے کافراں نے انہاں نو جدا کرن لئی بڑی کوشش کیتی ہے. صحابہ نو ذبح بھی کیتا ہے, سینیاں دے بڑے وزنی پتھر بھی رکھ دیتے نے, صحابہ نو اگ دے اتے لٹایا بھی گیا ہے, صحابہ دے ظلم ستم دے پہاڑ بھی ڈھا دیتے گئے نے تاکہ کسے طریقے اللہ دے محبوب تو جدا کر دیتے جان. اللہ فرما دین والذین معہو, جس طریقے میرے محبوب دا کلمہ پڑھنے والے جس طرح میرے محبوب دے نال جڑ دے گئے نے, پھر انہاں نے اپنی جاناں دے نذرانے دا پیش کر دیتے, پھر انہاں نے اپنا وطن دا قربان کر دیتا ہے, انہاں نے اپنی اولاد نو دا ذبح کرا دیتا ہے, انہاں نے اپنا مال دا قربان کر دیتا ہے, لیکن اللہ دے محبوب دا ساتھ نہیں چھوڑیا. والذین معہ, اگر میرا محبوب مکے دے اندر ہے اے بھی نال نے, اگر میرا محبوب مدینے دے اندر نے تو جماعت بھی صحابہ کرام دی نال ہے. جے اگر اللہ دا پاک پیغمبر بدر دے اندر گئے نے تاں بھی صحابہ کرام نال نے. اج جے اگر اللہ دا پاک پیغمبر اس احد دے میدان دے اندر پہنچے نے تو اسی طرح جماعت صحابہ کرام بھی نالے. جس وقت دشمنہ نے آ کے چڑھائی کر دیتی ہے تو اللہ دے پاک پیغمبر فرما دیں من کان رجل یشری لنا نفسہ, کون ہے تہاڈے وچوں جڑا اج میں اللہ دے نبی دے نال سودا کرنا چاہتا ہے, کون ہے تہاڈے وچوں جڑا اپنی جان نو فروخت کرنے دا ارادہ رکھدا ہووے. اے جماعت صحابہ کرام نے اس تو پہلے اپنا مال بھی فروخت کیتا ہے, اس تو پہلے اپنی اولاد بھی فروخت کیتی ہے, اس تو پہلے اپنا وطن بھی فروخت کیتا ہے. جب اس میدان دے اندر پہنچے نے اللہ دے پاک پیغمبر دیے صدا گونجیے کہ کون ہے تہاڈے وچوں جڑا اج میں اللہ دے نبی دی خاطر اپنی جان فروخت کرنے دا ارادہ رکھدا ہووے. جس وقت بازار لگ جاندا ہے, منڈی لگ جاندی ہے, اس بازار دے منڈی دے اندر مختلف چیزاں دی خرید و فروخت شروع ہو جایا کر دیے. آج اس احد میدان دے اندر منڈی لگ چکی ہے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما رہے نے کون ہے تہاڈے وچوں جڑا اج میں اللہ دے نبی دی خاطر اپنی جان نو فروخت کر دے وے. اج کسے دنیا دی چیز دی گل نہیں ہو رہی, اج مال دی بھی گل نہیں ہو رہی, اج وطن دی بھی گل نہیں کیتی جا رہی, بلکہ اج تہاڈیاں جاناں دا متعلق سوال کیتا جا رہا ہے کون ہے تہاڈے وچوں جڑا اج میں اللہ دے نبی دی خاطر اپنی جان نو فروخت کر دے وے, اپنی جان نو پیش کر دے وے. اللہ دے پاک پیغمبر دے وجود دے حفاظت لئی اپنی جاناں دے نذرانے پیش کر دے وے. جس وقت اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بات ارشاد فرمائی, جماعت صحابہ کرام دے وچوں اللہ دے پاک پیغمبر دے غلاماں دے وچوں ایک غلام جس نو زیاد بن سکن دے نام دے نال یاد کیتا جاندا ہے, جس وقت سنیا فوراً دوڑ کے آئے نے آ کے اللہ دے پاک پیغمبر دی حفاظت لئی, اللہ دے پاک پیغمبر دے وجود دا دفاع
دفاع کردیاں ہویاں انہاں کافراں دے نال خوب مقابلہ کردن اپنی تلوار دے نال انہاں کافراں نو جہنم رسید کردے جا رہے نے انہاں کافراں نو زخمی کردے جا رہے نے بالآخر حضرت زیاد بن سکن انہاں کافراں دے ہتھوں زخمی ہو جانن اس طرح جسم دے زخم آ جانن کہ حضرت زیاد بن سکم دے جسم دے وچوں خون دے فوارے چل پینن حضرت زیاد بن سکن آپ زمین دے گر پینن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت زیاد بن سکن دے قریب ہوئے نے اور حضرت زیاد بن سکن نو پوچھن لگے اے زیاد کیا حال ہے جس زیاد بن سکن نے اپنی جان دا نذرانہ پیش کر دیتا ہے جس زیاد بن سکن نے اللہ دے محبوب دے جسم دے دفاع واسطے اپنے جسم نو زخمی کرا دیتا ہے اپنے جسم نو زخمان دے نال چور کرا دیتا ہے جسم دے وچوں خون دے فوارے چل رہے نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے زیاد تیرا کیا حال ہے اے زیاد ہن اللہ دے پاک پیغمبر دا جواب دینا چاہنن اللہ دے پاک پیغمبر دے سوال دا جواب دینا چاہنن لیکن زخماں دی وجہ تو جسم دے وچوں خون دے فوارے چلن دی وجہ تو زخمی جسم دی وجہ تو جسم دے اندر اتنی طاقت نہیں کہ بول کے جواب دے سکن اتنی طاقت نہیں کہ گل کر سکن لیکن حضرت زیاد بن سکن اپنے وجود دی قوت نو جمع کر کے اپنے سر نو ہلا کے اپنے سر نو اللہ دے پاک پیغمبر دے قدماں دے وچ رکھ دیتا ہے اور آخری ویلے جدو قدماں دے اندر سر رکھیا ہے اکھاں اللہ دے پاک پیغمبر دے چہرے نو تک رہیاں نے ایسی حالت دے وچ حضرت زیاد بن سکن دی روح پرواز کر جاندی ہے حضرت زیاد بن سکن زبان دے نال دسنا چاہندے سی لیکن نہیں دس سکے حضرت زیاد بن سکن اس عمل دے نال دس گئے نے جو حضور حال پوچھنے تا میرا اے حال ہے کہ جان دے دی ہے جگر نے آج پائے یار پر عمر بھر کی بے قراری کو قرار ہی آ گیا یہی دل کی حسرت یہی ہے آرزو میری نکل جائے جان میری آپ کے قدموں کے بیچ اس تو بڑھ کے کیڑی موت ہو سکتی ہے کہ آخری وقت ہووے روح پرواز ہون والی ہے آخری وقت چہرے دے اندر اکھاں دے اندر اللہ دے پاک پیغمبر دا چہرہ سمایا ہویا ہووے حضرت زیاد بن سکن اپنی جان دا نذرانہ پیش کر دیتا ہے جام شہادت نوش کر لینن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے انہاں غلاماں دے وچوں حضرت سعد بن ربیع رضی اللہ تعالی عنہ اس قدر مشرکین مکہ دے نال مقابلہ کر دن بالآخر آپ زخماں دے نال چور ہو جانن جس وقت غزوہ ختم ہویا مشرکین مکہ میدان چھوڑ کے جا چکن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت زید بن ثابت نو فرمایا کہ زید جا کے سعد بن ربیع نو تلاش کرو کہ وہ کس حالت اندر ہے حضرت زید بن ثابت آپ فرماندن کہ میں چلا جانا جا کے حضرت سعد بن ربیع نو تلاش کرداں میں جا کے دیکھداں کہ حضرت سعد بن ربیع اس قدر زخمی ہو چکن کہ
کہ آپ دے جسم دے اتے 70 زخم نے، تیر تلوار اور نیزیاں دے۔ حضرت سعد بن ربیع دے 70 زخم نے۔ حضرت سعد بن ربیع زخماں دے نال چور لیٹے ہوئے نے، موت کی کشمکش دے اندر نے، آخری وقت قریب ہے۔ حضرت زید بن ثابت جب حضرت سعد بن ربیع دے کول پہنچے نے، ان رآتہ فقراہ منی السلام وقل لہ یقول لک رسول اللہ صلی اللہ علیہ کیف تجد کا۔ حضرت زید بن ثابت فرماندن کہ اے سعد تینوں اللہ دا نبی سلام پیش کر رہے نے، منی السلام، اللہ دا نبی تینوں سلام پیش کر رہے نے اور فرما رہے نے کیف تجد کا، کہ تیری کیا حالت ہے اس وقت، تیری کیا کیفیت ہے اس وقت، تیرے اندر دی کیا کیفیت ہے، تیرے دل دی کیا کیفیت ہے، کیف تجد کا، تیری کیا حالت ہے۔ حضرت سعد بن ربیع رضی اللہ تعالی عنہ جواب دینن، علی رسول اللہ، اللہ دے رسول پر بھی سلام ہو، علیک السلام، اور تیرے اتے بھی سلام ہووے، وقل لہ یا رسول اللہ تجد ریح الجنہ، اے زید میرا سلام اللہ دے رسول دے اتے ہووے، اللہ تعالی دی طرفوں سلامتی ہووے، اللہ دے پاک پیغمبر دے، اور تیرے اتے بھی سلام ہووے، کیف تجد کا، میں اس وقت اس زخماں دے وچ چور جسم ہو چکے ہے، اجد ریح الجنہ، میں اس وقت جنت کی خوشبو محسوس کر رہا ہوں، اجد ریح الجنہ، میں جنت کی خوشبو محسوس کر رہا ہوں، روح پرواز نہیں ہوئی، جنت کا سفر شروع نہیں ہویا، آخرت کا سفر شروع نہیں ہویا، جنت وچ روح پہنچی نہیں، ہجے روح جسم دے وچ باقی ہے، آخری وقت قریب ہے، جسم دے وچ روح پرواز ہون دے قریب ہے۔ فرمایا اجد ریح الجنہ، میں اس آخری وقت جنتی خوشبو محسوس کر رہا ہوں۔ جس طرح اللہ دا نبی حضرت یعقوب علیہ السلام 40 سال بیٹا یوسف جدا رہے، حضرت یعقوب علیہ السلام اپنے بیٹے دی جدائی دے اندر 40 سال آنسو بہاندے رہے، اکھاں دی بینائی بھی جا چکی ہے، لیکن جس وقت اللہ تعالی ملاون دا وقت قریب آیا ہے، اللہ فرما دینا ہے میرے نبی یوسف اپنے والد دی طرف قمیض دے کرتا بھیج دے۔ جس وقت حضرت یوسف علیہ السلام نے اپنے والد دی طرف اپنا کرتا بھیجیا ہے، اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام دا کرتا ہجے مصر دے بازار دے وچ پھر رہا ہے۔ اللہ دا نبی حضرت یعقوب علیہ السلام اپنے گھر دے وچ بیٹھ کے کہندن انی
اجد ریح یوسفا، جے اج میرا مذاق نہ کرو، جے اج میرا ہاسا نہ کرو، اج مینو یوسف علیہ السلام دی خوشبو آ رہی ہے، اجد ریح یوسفا، میں یوسف علیہ السلام دی خوشبو محسوس کر رہا۔ جس وقت میرا بیٹا یوسف علیہ السلام چھوٹا سی میری گود دے اندر کھیلیا کردا سی، میں اپنے بیٹے یوسف نو پیار کیا کردا، میں پیشانی دے بوسے دیا کردا، اس وقت او دے وجود وچوں جیڑیاں خوشبوواں میں محسوس کردا ساں، اج 40 ورے تو بعد اج میں وہی خوشبو محسوس کر رہا۔ انی لا اجد ریح یوسفا، میں یوسف دی خوشبو محسوس کر رہا۔ تو آج اللہ دا نبی پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا غلام اللہ دے پاک پیغمبر دی خاطر، اللہ دے دین دی خاطر اپنی جان دا نذرانہ پیش کرنے والا کہہ رہا ہے کہ اجد ریح الجنہ، آج میں دنیا دے تے جنتی خوشبو محسوس کر رہا۔ اللہ تعالیٰ نے دنیا دے اندر اے انعام عطا کیتا ہے کہ دنیا دے تے اللہ نے جنت دی پہلے خوشبو سنگھا دیتی ہے۔ اجد ریح الجنہ، میں جنتی خوشبو محسوس کر رہا۔ وَقُلَّ قَوْمِيَ الْأَنصَارِ، اور میری طرفوں میرا پیغام میری قوم انصار نو بھی دے دینا کہ لا عذر لکم عند اللہ، جے اگر تہاڈی موجودگی میں جے اگر کسے نے اللہ دے پاک پیغمبر نو نقصان پہنچا دیتا تو پھر لا عذر لکم، قیامت والے دن اللہ دے ہاں تہاڈا کوئی عذر قبول نہیں ہوگا۔ جے اگر تہاڈے رہندیاں ہویاں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو کوئی تکلیف پہنچ جائے، کوئی نقصان پہنچا دے وے، فرما رہے ہیں کہ لا عذر لکم، پھر قیامت والے دن اللہ دے ہاں تہاڈا عذر قبول نہیں ہوگا۔ اللہ دے پاک پیغمبر دی حفاظت لئی اپنی جان دینی پہ دے دو، اپنی قربانی پیش کرنی پوے کر دو، لیکن تہاڈے رہندیاں ہویاں کوئی دشمن دا وار اللہ دے پاک پیغمبر تک نہ پہنچ سکے۔ لا عذر لکم، جے اگر تہاڈی موجودگی میں کوئی اللہ دے پاک پیغمبر نو نقصان پہنچا دے وے، پھر قیامت والے دن تہاڈا کوئی عذر قبول نہیں کیتا جائے گا۔ اور دوسری بات کی کہ اے زید بن ثابت، میرا سلام اللہ دے پاک پیغمبر نو دینا، فقراہ السلام، سلام تو بعد کہنا کہ جزاک اللہ خیرا، کہ اللہ تعالیٰ تہانوں جزائے خیر عطا فرماوے۔ اللہ دے پاک پیغمبر واسطے دعا فرما رہے ہیں، جزاک اللہ عنا، اللہ تعالیٰ تہانوں جزائے خیر عطا فرمان، تہاڈی وجہ تو سانو دین اسلام ملے ہے، تہاڈی وجہ تو سانو اللہ دی توحید نصیب ہوئی ہے، تہاڈی وجہ تو اسلام نصیب ہوئی ہے، تہاڈی وجہ تو اے شہادتی موت نصیب ہوئی ہے، جزاک اللہ عنا۔ جے اگر اے ساڈے تک دین نہ پہنچدا، آج اسی بھی اللہ نو چھڈ کے اللہ دی غیر اللہ دی پوجا کرنے والے ہوں دے، اسی بھی بتا دی پوجا کرنے والے ہوں دے، اسی بھی لات منات عزا دی
پوجا کرنے والے ہوندے اج اسی بھی اللہ نو چھوڑ کے مخلوق دی پوجا کرنے والے ہوندے جزاک اللہ عنا اللہ تہانوں جزائے خیر عطا کرے اور صرف میں اپنی طرف نہیں بلکہ وعن جمیع الامت خیرا اور میں تمام امت کی طرف کہنا کہ اللہ تعالیٰ تہانوں جزائے خیر عطا فرمائے کہ تہاڈی وجہ تو سانو راہ حق نصیب ہوئی ہے اللہ تعالیٰ اے دے بدلے تہانوں جزائے خیر عطا فرمائے تو اتھو ایک مسئلہ بھی سمجھ آندا ہے کہ جس عالم دی بات سن کے جس وائز دی بات سن کے اگر کسے نو کوئی نیکی دی توفیق ہوندی ہے نماز دی توفیق ہوندی ہے برائی نو چھوڑن دی توفیق ہوندی ہے حضور صلی اللہ علیہ وسلم دی غلامی دی توفیق نصیب ہوندی ہے سیرت و صورت اپنان دی توفیق نصیب ہوندی ہے تو فرمایا کہ اس وائز اس عالم واسطے دعا کرنا اے صحابہ دی سنت ہے جزاک اللہ خیرا اللہ تعالی جزائے خیر عطا فرمان جس وقت حضرت سعد بن زید حضرت زید بن ثابت اللہ دے پاک پیغمبر دا پیغام پہنچایا حضرت سعد بن ربیع اللہ دے پاک پیغمبر تک اپنا پیغام بھی جواب دے ویٹ دیتا نالی آخری وقت آ گیا روح پرواز ہو جاندی ہے جام شہادت نوش کر جانن حضرت زید بن ثابت واپس پہنچے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت سعد بن ربیع نے تہاڈے سلام تو بعد جواب دے وچ سلام بھی بھیجیا ہے اور نال اپنی قوم انصار تک بھی پیغام بھیجوایا ہے اور آخر دے وچ تہاڈے حق دے وچ دعا بھی کیتی ہے کہ اللہ تعالیٰ تہانوں جزائے خیر عطا فرمان اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جس وقت حضرت سعد بن ربیع دے الفاظ سنے تو اسے احد میدان دے وچ کھڑے ہو کے اللہ دے پاک پیغمبر نے اللہ دے دربار دے وچ اپنا دامن پھیلا دیتا ہے رحمہ اللہ نسع للہ ورسولہ میتا حیا ومیتا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اس عہد میدان دے وچ اس حضرت سعد بن ربیع واسطے دعا واسطے ہاتھ اٹھا دیتے نے کہ رحمہ اللہ یا اللہ حضرت سعد بن ربیع دوتے اپنی رحمتاں دے نزول فرما یا اللہ حضرت سعد واسطے اپنی رحمتاں دے دروازے نو کھول دے جے دے حق دے اندر اللہ دے پاک پیغمبر دعا کر دین رحمت دی دعا کر دین اس خوش نصیب دی عظمت کیا کہنے اللہ دے پاک پیغمبر اس عہد میدان دے وچ دعا کر رہے نے کہ رحمہ اللہ یا اللہ حضرت سعد بن ربیع دوتے اپنی رحمتاں دا نزول فرما وَنَسَعَ لِلَّهِ وَرَسُولِهِ حَيًّا وَمَيِّتًا یا اللہ اے او خوش نصیب ہے کہ زندگی دے اندر اے تیرے محبوب دا وفادار رہے ہے اس نے تیرے محبوب دے نال وفاداری کیتی ہے اور زندگی دے اندر اے تیری توحید دا بھی وفادار ہے میرے نال بھی وفاواں کیتیاں نے یا اللہ تیرے دین دے نال بھی وفاواں کیتیاں نے اور ہن موت دے وقت بھی وفادار ہے حیاں و میتا زندگی دے اندر وفا کیتی ہے موت دے وقت بھی وفا کیتی ہے یا اللہ اے دے اتے اپنی رحمتاں دا نزول فرما
اے صحابہ کرام نے میدان احد دے اندر اس قدر اپنے وجود اپنے جان دی پرواہ نہ کردیا ہویاں، اس قدر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے دفاع واسطے اپنی جاناں دے نذرانے پیش کیتے نے، جان دا نذرانہ پیش کردیا ہویاں ایک کوئی دکھ ہوندا سی، اپنی جان دی پرواہ نہیں، جے اگر پرواہ سی فکر سی دکھ سی تو او اے سی کہ کاش اے ایک جان اللہ نے عطا کیتی ہے، جے اگر اللہ مینوں 1000 جانا عطا کردا میں اللہ دے پاک پیغمبر دے دفاع واسطے ایک ایک کر کے اپنی جان دا نذرانہ پیش کردا جاندا۔ تو اس قدر صحابہ کرام نے اپنی جاناں دے نذرانے پیش کیتے، قیامت تک نہ اس تو پہلے کوئی بھی جماعت صحابہ کرام دی اس مثال نو کوئی پیش نہیں کر سکدا۔ اللہ مینوں تہانوں صحابہ کرام دی عظمت اور حضور صلی اللہ علیہ وسلم دینا سچی محبت غلامی نصیب فرمائے، آمین ثم آمین۔ وما علینا الا البلاغ المبین۔ سنتا پڑھنے والے سنتا پڑھ لو۔